دنیا اندر ودھدی آبادی نال جنم لین والے مسائل دا سب توں مڈھلا حل نویاں بستیاں آباد کرنا ہے۔ ایہو وجہ ہے کہ ترقی یافتہ ملکاں آبادی دیاں ضرورتاں پوریاں کرن لئی شہر وسائے تے اوہناں نوں سہولتاں وی دتیاں۔ پر پاکستان اندر انج نہیں۔ ایتھے آبادی ودھاؤن دے نال نال جیویں گند پان دا وی مقابلہ جاری ہے۔ اسیں نویں شہر کی وسانے سی؟ پرانیاں دی پت رولن لئی جو کرتوت گھولے، سب دے سامنے نیں۔ تسیں ٹریفک دا مسئلہ ہی لے لو، کراچی ہووے یا لاہور، انج لگدا ہے جیویں انھی پئی ہوئی ہے۔ لوک چھیتی منزل اتے اپڑن لئی نہ قانون دا خیال کردے نیں تے نہ ہی اخلاقی قدراں دا۔ بس جتھے ماڑا جیہا راہ لبھے، تن دیو اوتھے ہی گڈی۔ انج لڑائیاں وی ہوندیاں نیں تے گال مندا وی، پر لوک باز نہیں آؤندے۔ ساڈے ایہناں دوواں شہراں دا شمار دنیا دے وڈے شہراں چ ہوندا ہے۔ ہور تے ہور کئی ملک وی ایہناں توں چھوٹے نیں۔ اس دے باوجود ساڈیاں حکومتاں نوں کدی خیال نہیں آیا کہ اوہ نویں شہر وسا کے لوکائی نوں سہولتاں دین، تاں جے ایہناں شہراں اتے دباؤ گھٹ ہو سکے۔ ہن کپتان حکومت نویں شہر وسان دے دعوے تے کر رہی ہے، پر ویکھو ایہہ دعوے کس حد تک توڑ چڑھدے نیں۔